الحمدللہ قبل کل شیء الحمدللہ بعد کل شیء الحمدللہ یبقى ربنا ویفنا کل شیء والصلاة والسلام علی سید ثقلین سید ثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب کعبہ قوسین صاحب کعبہ قوسین محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا و مولا ثقلین بالقاسم محمد ابن عبداللہ نور من نور اللہ حبیبنا و طبیبنا و طبیب قلوبنا و رسولنا و رحیمنا و کریمنا و مولانا و ملجانا و مأوانا سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعلی آلہ و اصحابہ و اولیاء امتہ علماء اہل سنتہ اجمعین قال اللہ تبارک و تعالی فی القرآن الکریم لإیلاف قریش ایلافہم رحلت الشتاء والصیف صدقت یا رب العالمین مداد کن نظرن جگم مزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل آرا رہنما عشق احمد میں عطا کر چشم ترسوز جگر پیر مرشد عاشق خیر الورا کے واسطے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھئے صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین رب کائناتی حمد و ثنا تاجدار انبیاء سرور سروراں سیاح لمکان احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بلند و بالچ ہدیہ درد و سلام پیش کرن تو بعد اللہ دی بارگاہ دعائے رب کائنات حق بیانی دی توفیق عطا فرمائے اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے میں خطبہ دے اندر جیڑی آیہ کریمہ دی تلاوت کرندہ شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے اس آیہ کریمہ دے اندر قبیلہ قریش دا ذکر کیتا ہے آج میں اس ہستی دا ذکر کر لگا ماں کہ جنہاں نے 25 سال لگاتار حضور دے نال گزارے نے کنے سال 25 سال لگاتار حضور دے نال گزارے اج میں اس ہستی دا ذکر کر لگا ماں جیڑی ہستی سب تو پہلا نبی اکرم علیہ السلام تے ایمان لے کے آئی سبحان اللہ پولی پولی آکھو اج میں اس ہستی دا ذکر کر لگا ماں جڑے سب تو پہلے ایمان لے کے آئی تے 25 سال لگاتار حضور دے نال گزارے ام المومنین سیدہ صدیقہ کبرا حضرت اماں خدیجہ الکبرا رضی اللہ تعالی عنہ ام المومنین
حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جنہاں نو ام المومنین مومنہ دی ماں کیا جاندہ ہے. نبی اکرم علیہ السلام دی اور بھی بیویاں ازواج مطہرات، لیکن سب تو زیادہ جڑا وقت اور عرصہ ہے اور حضرت اماں خدیجہ الکبریٰ نے حضور دے نال گزارے ہیں. قبیلہ قریش دی مالدار خاتون نے، قبیلہ قریش دو پہاڑاں دے درمیان آلے دوالے پہاڑ نے، پدری شکاری زمین نہیں کہ لوگ کاشتکاری کر کے اپنا گزارا کرن، ایسی کوئی بات نہیں. قریش والے تجارت کر دینے اور تجارت اپنا گزر اوقات کر دینے. سال دے اندر 2 دفعہ قبیلہ قریش نے تجارت واسطے جانا. ایک باری شام جاندے سن، ایک باری یمن جاندے سن. اللہ تعالیٰ نے دا ذکر کیتا لی ایلاف قریش ایلافہم رحلۃ الشتاء والصیف. اللہ فرماندا ہے کہ اسی قبیلہ قریش دے دل دے اندر تجارت دی محبت ڈال دیتی، سردی وچ بھی گرمی وچ بھی. 2 دفعہ جاندے سن، سردیاں وچ بھی گرمیاں وچ بھی. سردی دے موسم وچ شام جاندے سن اور گرمی دے موسم وچ یمن جاندے سن قریش والے تجارت کرن واسطے. پورے قبیلہ قریش دا جتنا سامان ہوندا سی نا تجارت واسطے، کلا اتنا سامان حضرت اماں خدیجہ الکبریٰ دا ہوندا سی. کلیاں اتنا سامان ہوندا سی، اتنی مالدار سن. اور اس زمانہ جاہلیت دے اندر بھی آپ نو صدیقہ دے لقب دے نال اور طاہرہ دے لقب نال یاد کیتا جاندا سی. آپ نو لوگ طاہرہ کہندے سن، پاک بی بی، پاکیزہ بی بی، جی دے اندر کوئی عیب نہیں. سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہر سال آپ دا مال تجارت واسطے لے کے لوگاں نے جانا، نفع حاصل کرنا. ازار جڑا سامان بھیجدا ہے او دے واسطے ضروری ہے کہ بندہ لے کے جان والا ایماندار ہوئے. اما خدیجہ الکبریٰ دے دل وچ خیال آیا کہ اس سال کیوں نہ ایسا بندہ ہوئے جڑا میرا سامان تجارت لے کے جائے، ایماندار ہوئے، امانت والا ہوئے، ایماندار ہوئے، سلجھیا ہوئے. اتفاقاً نبی پاک دی پھوپھی جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح ام المومنین حضرت خدیجہ الکبریٰ دے بھائی دے نال ہویا. جدو حضرت خدیجہ نے سرکار دی پھوپھی جان نال اس گل دا ذکر کیتا کہ اس سال میرا سامان لے کے او جائے، کاش ایسا بندہ مل جائے جڑا ایماندار ہوئے. تے حضرت صفیہ کہہ لگیاں میں تنوں اس ایماندار دا ذکر نہ سناواں کہ جنہ دی ایمانداری دی گواہی پورا مکہ دے رہے ہیں. پورا مکہ جنہ دی ایمانداری دی گواہی دے رہے. تھوڑی بیس کم کرو. سارا مکہ جنہ دی ایمانداری دی گواہی دے رہے. کیوں نہ میں او دا میں دساں. نبی پاک علیہ السلام دے غلاموں جس لئے حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ کہنے لگیاں کہ ایماندار دا نہ دساں. کہ حضرت اماں خدیجہ الکبریٰ فرمان لگیاں کہ او کون ہے؟ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا او محمد مصطفیٰ نے. یہ سرکار نے اعلان نبوت نہیں کیتا، اس تو پہلا دی گل اللہ سے رہا. نبی اکرم علیہ السلام پورا مکہ جنہاں نو ایماندار کہندہ ہے، سچا صادق تے امین کہندہ ہے. تے کیوں نہ ہوئے میں محمد عربی نو بلانا تیرا سامان لے کے جائے. حضرت اماں خدیجہ الکبریٰ نے فرمایا کہ ٹھیک ہے تسی محمد عربی نو بلا لو. ادھر پیغام گیا، ادھر سرکار علیہ السلام تشریف لے کے آ رہے ہیں. جس لئے سرکار تشریف لے کے آ رہے، جس لئے پہلی نظر حضرت خدیجہ الکبریٰ نے سرکار نو ویکھیا. پہلی نظر حضور نو ویکھیا، ایڈا سونا چہرہ، ایڈیاں سونیاں زلفاں. سرکار دا چہرہ ویکھیا، سرکار نیڑے آئے. حضرت اماں خدیجہ الکبریٰ نے فرمایا کہ ٹھیک ہے تسی میرا سامان لے جاؤ. جیڑا غلام ہر سال حضرت اماں خدیجہ الکبریٰ دا سامان لے کے جاندہ سی او دا نام سی میسرہ.
کی ناسی میسرہ. حضرت خدیجہ الکبریٰ نے فرمایا کہ اس سال تو قافلے دا سردار بن کے نہیں جانا، تو غلام بن کے جانا ہے. کی بن کے جانا ہے؟ غلام بن کے جانا ہے. میسرہ کہنے لگا جی میں غلام کی دا بننا ہے. حضرت خدیجہ الکبریٰ نے سرکار بل اشارہ کیتا. میسرہ نے جس نے روح بدوہا ویکھیا، سرکار دا چہرہ ویکھیا تے گردن جھکا دیتی. غلام بن کے جا رہے ہیں. تے حضرت اماں خدیجہ الکبریٰ نے فرمایا کہ یاد رکھی جڑی جڑی گل راہ وچ محمد عربی دی ویکھے نا تے مینوں یاد نال واپس آ کے اسی طرح مینوں گل دسی. اے اماں جی نے ڈپٹی لا دیتی. یہ شادی نہیں ہوئی، شادی تو پہلے دی گل پہ کرنا. نبی پاک علیہ السلام دی سب تو پہلے شادی حضرت اماں خدیجہ الکبریٰ دے نال ہوئی. 25 سال دا عرصہ لگاتار گزاریا ہے. اینا عرصہ کسے ازواج مطہرات بچو کسے نہیں گزارے. لگاتار 25 سال حضور دے نال گزارے. نبی پاک علیہ السلام دے غلاموں میسرہ دی ڈیوٹی لاگی کہ جو ویکھے نا تے آ کے میں نے دسنا ہے. نبی پاک علیہ السلام قافلے دے سردار بن گئے تے سامان تجارت لے کے تے حضرت اماں خدیجہ الکبریٰ دا ملک شام مل جا رہے. میسرہ کہندا چل دیاں اونٹ بیمار ہو گئے. کون بیمار ہو گئے؟ اچھی جی بولو سبحان اللہ. پہلے تساں سروے چاہنا ہے تے پھر میں سروے چاہنا ہے. اچھی بولو سبحان اللہ. اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا عرض کیتی ہوئے سونے سامان تساں لے کے جانا ہے. کملی والے نبی سامان لے کے جا رہے نے. میسرہ نو فرمایا میسرہ ایک گل دا دھیان رکھی، جو ویکھے واپس آؤ کے دسنا ہی. ادھر راہ وچ میسرہ کہندا ہے چلدیاں اونٹ بیمار ہو گئے. میں حضور دی بارگاہ چ آ گیا. عرض کیتی ہوئے سونے اونٹ بیمار ہو گئے نہیں. کملی والے نبی آئے فرمایا فکر دی لوڑ نہیں. آقا علیہ السلام نے اونٹاں دی کنڈ تے ہاتھ لایا. میسرہ کہندا ہے پہلے اسی اگے اونٹ پیچھے نے. جس لئے کملی والے دا ہاتھ لگیا اونٹ اگے نے اسی پیچھے. رتبہ کراں بیان کی اس بے مثال دا. رتبہ کراں بیان کی اس بے مثال دا. سارے پڑھیے رتبہ کراں بیان کی اس بے مثال دا. رتبہ کراں بیان کی اس بے مثال دا. سانی نہ کوئی آمنہ مائی دلال دا. سانی نہ کوئی آمنہ مائی دلال دا. میسرہ کہندا ہے کملی والے دے ہاتھ لگے اونٹاں میں کرنٹے آ گیا. ماسٹر والیم کھولو تھوڑا جا. اونٹا میں کرنٹے آ گیا. کملی والے دے غلاموں توجہ کرے آجے. ادھر میسرہ کہندا ہے میں گل نوٹ کر لئی. کملی والے ٹری جا رہے نے میں بھی قافلے نہ لے جا رہے آواں. میسرہ کہندا ہے میں اپنی اکھاں نہ لوے کے جتھے دھوپ اوندی ہے بدل کملی والے تے چھاں کری جاندے نے. رتبہ کراں بیان کی اس بے مثال دا. سانی نہ کوئی آمنہ مائی دلال دا. سانی نہ کوئی آمنہ مائی دلال دا. سانی نہ کوئی آمنہ مائی دلال دا. بدل چھاں کر دینے. سرکار نے اونٹاں دیا کنڈا تے ہاتھ لایا. انہوں نے دوڑا لگ گئی ہوں. اونٹاں نے شفاواں مل گئی ہوں. آقا علیہ السلام دے غلاموں حضرت اماں خدیجہ الکبریٰ نے فرمایا سی جو ویکھے نا یاد کردہ جائیں تے آ کے میں نو دسی. میسرہ کہنا میں یاد کردہ گیا. بے سرکار نے ہاتھ لائے تے اونٹاں نے شفا مل گئی.
نبی پاک علیہ السلام تے بدل چھان کر کے ٹری جاندے نا. میسرہ کہنا کہ چل دیں ملک شام آ گیا. شام دے باہر نا ایک درخت نال ایک بازار جدا نام سی بسرا بازار دے باہر ایک درخت. نبی پاک علیہ السلام اس درخت دے تھلے جا کے آرام کر لگ پے. قریب ایک پادری جدا نام سی نستورہ پادری اپنی عبادت گاہ دے اندر پہ ویندا ہے کہ ایک بندہ آیا تے بڑے سونے چہرے والا ہے تو اس درخت دی چھان تھلے بہ گیا. آئے ہائے او نستورہ دوڑدا باہر آیا آکے کہندا میں سرا آئیو جڑا درخت تھلے بیٹھا ہے او کاؤنے. میسرہ کہنے لگا آئیو مکے وچو آیا آئی. او نستورہ پادری کہنے لگا اونا دا نام کیے. میسرہ کہنے لگا اونا دی صورت بھی سونی ہے اونا دی سیرت بھی سونی ہے اونا دا نام ہی سونا. اونا دی صورت بھی سونی ہے اونا دی سیرت بھی سونی ہے اونا دا نام ہی سونا ہے. اونا دا نامی محمد ہے. حضور دا غلام نستورہ پادری کہنے لگا میسرہ میں تنوں پہ دسنا پچھلیاں کتاباں چ لکھے آئے اس بوٹے دے تھلے او بوے گا جڑا اللہ دا نبی ہوئے. اس بوٹے دے تھلے او بوے گا جڑا اللہ دا نبی ہوئے گا. نبی تو لابا کدے اس درخت دے تھلے کوئی نہیں بیٹھ سکتا. نستورہ پادری ایک روایت وچ آیا کہ حضور دی بارگاہ چ آ گیا تے آ کے ہاتھ جوڑ کے کہندا میں سونیا میں جو پچھلیاں کتاباں چ لکھیا سی میں سب نشانیاں ویکھ لیاں نے ایک رہ گئی ہے. اچھی جی بولو سبحان اللہ. سونیا ساریاں نشانیاں ویکھ لیاں نے ایک رہ گئی ہے. میرے آقا فرمانے نے نستورہ کیڑی نشانی رہ گئی ہے. توجہ کرے آج نستورہ پادری نے پوچھے سونے ایک نشانی رہ گئی ہے. حضور فرمانے دس کی وینا چاہنا ہے. عرض کیتی وے سونے سب کچھ ویکھ لے آئے پچھلیاں کتاباں چ لکھے آئے اللہ دا آخری نبی ہوئے گا اونا دے دوویں مونڈیاں دے درمیان مور نبوت ہوئے گی. آئے اونا دے دوویں مونڈیاں دے درمیان مہرے اونا دے مونڈیاں دے درمیان مہر نبوت ہوئے گی. نستورہ پادری کہنے لگا سونے آئے اگر سچے نبی ہو کدے ہو مونڈیاں دے درمیان مہر نبوت بھی کھا دے ہو. کملی والے نے کمیز مبارک اتار دیتی. میرے آقا دے دوویں قدیاں دے درمیان مہر نبوت جگمگا رہی ہے. نستورہ پادری نالے مہر نبوت چمی جاندہ ہے نالے محمد کلمے پڑی جاندہ. آئے ہائے نالے مورے نالے مورے نبوت چمے تو نالے آقا دے کلمے پڑھے. نبی پاک علیہ السلام دے غلاموں اس نے دسیا کہ اے اللہ دے آخری نبی نے اے اللہ دے آخری نبی نے. میسرہ کہنا میں اے بھی گل یاد کر لی ہر گل یاد کردہ رہے. میسرہ کہندا سی جس لئے بازار بچ گئے نا تے ہر سال معمول ہے کہ سامان پہلے اتارنے پھر جوڑنے پھر گاہ کاؤندے. میسرہ کہندا ہے کہ اس سال عجبی رنگے ایے میں سامان لانا پیاں جیڑا آوے حضور کولے کھلوتے نے او ساڑھیا لیا جائے. جیڑا آوے آکے کھلو جائے آکھے جی سانو سامان دیو. میسرہ کہندا ہے کہ ایے سامان لایا نہیں تے ساڑھا سارا ہی وک گیا. سارا ہی کیوں حضور جے کھلوتے ہیں سرکار جے کھلوتے ہیں. میسرہ کہندا کہ جنہیں آونا نا میں ڈبل قیمت دسنی. آج کوئی بحث ہی نہیں پیا کردہ. ہر سال لوگوں نے بحث کرنی لیکن اس سال کوئی بحث نہیں پیا کردہ. ڈبل قیمت پیا دسنا ماں. میسرہ کہندا میرے دل وچ خیال آیا میں بڑا تاجر بن گئی. میں بڑا میسرہ کہندا دل وچ خیال آیا
بڑا بڑا تاجر بن گیا آواز آئی میسرا پلیکھے وچ نہ رمی میسرا پلیکھے وچ نہ رمی اج سودے مال دے نہیں ہو رہے اج سودے یار دے جمال دے ہو رہے آئے اج سودے مال دے نہیں یار دے اج سودے مال دے نہیں یار دے جمال دے اور نے حضور دے غلامت توجہ کرے آجے ام المومنین حضرت سیدہ خدیجہ دا ذکر سنن والے ہو حضور دے غلاموں میں اسرا کہنا ہے میں سودا دئی جا رہے آماں ڈبل ڈبل قیمتاں دسی جا رہے آماں حضور کولے کھلوتے ہوئے نے جڑا یوندا ہے کملی والے دا چہرہ ویکھی جاندا ہے کملی والا ہے یہ ڈا سونا حضور دے غلاموں سے ہستی دا ذکر کر لے آواں جنہ دیا یکھاں دا ذکر قرآن اندر جنہ دے والاں دا ذکر قرآن اندر جنہ دے ہوٹاں دا ذکر قرآن اندر جنہ دے لباں دا ذکر قرآن اندر جنہ دے دنداں دا ذکر قرآن اندر جنہ دیا انگلیاں دا ذکر قرآن اندر جنہ دے ناخناں دا ذکر قرآن اندر جنہ دے بازواں دا ذکر قرآن اندر جنہ دے مونڈیاں دا ذکر قرآن اندر جنہ دیا لتاں دا ذکر قرآن اندر جنہ دے پیران دا ذکر قرآن اندر جنہ دیا انگلیاں دا ذکر قرآن اندر جنہ دے ناخناں دا ذکر قرآن اندر جنہ دی زبان دا ذکر قرآن اندر جنہ دیا اکھاں دا ذکر قرآن اندر جنہ دے ابروان دا ذکر قرآن اندر جنہ دے پروٹیاں دا ذکر قرآن اندر اس ہستی دا ذکر پیا کرنا ماں اس ہستی دا ذکر پیا کرنا وا جنہ دی ہر چیز دا ذکر قرآن اندر ہے انہیں جڑا جملہ توڑو سن کے نہ بولے بڑا دکھ لگے گا یوچی سبحان اللہ کہنی جے اس ہستی دا ذکر پیا کرنا وا جنہ دے مکے دا ذکر قرآن اندر جنہ دے مدینے دا ذکر قرآن اندر جنہ دے مدینے دا ذکر سرکار کو لکھلوتے نے جیڑا آؤں ہے ویکھی جاندہ ہے تے ڈبل ڈبل قیمتہ میسرہ دسی جاندہ سامان لے کے جائی جاندہ ہے حضور دے غلاموں سرکار آرام کرن واسطے نہ نالی خیمہ لایا تے خیمے میں چلے گئے ایک بابا آگیا آکے کہنا میسرہ میں نے ایک کمبل چاہی دے میسرہ نے کمبل کڑیا انہیں کہا جی کنے پیسے میسرہ کہنا میں ڈبل قیمت دسی تے بابا کہنے لگا بھائی مکی مہنگے تے نہیں ہو گئے ایڈے مہنگے تے کہتے مکی نہیں سن مہنگے ہو گئے نے ایڈا مہنگا تے کمبل ہے ہی نہیں میسرہ کہنا میری عادت بنی ہوئی سی ڈبل قیمت دسن دی میں ڈبل قیمت دسی او کہنے لگا میسرہ مکے دے اندر 360 بت نے اگر انہاں بتاں دی قسم اٹھا کے آکھے کہ کمبل اتنے دا میں تیرے کو لے لینا سرکار خیمے وچ کناں وچ آواز آئی تے سرکار باہر آ کے فرمایا بابا جی کمبل لینا جے تے لو اساں کدے جھوٹے خداواں دی قسماں نہیں چکیاں کتھے بولو گے سبحان اللہ اسا کدے جھوٹے خداواں دی قسماں لینا جے تے لو جس لئے بابے نے انج کر کے حضور وال ویکھیا بولو نہیں یار سبحان اللہ جس لئے بابے نے انج کر کے حضور وال ویکھیا تے نال ویندہ جاندہ تے نال کہندہ حضور غصے تے نہ وہ جکن آکھو گے اوکن ہی کر لانگے جکن آکھو گے اوکن کر لانگے نبی پاک علیہ السلام دے غلاموں سارا مال وک گیا ڈبل منافع ہویا میسرہ نے پیغام پہنچایا حضرت اماں خدیجہ الکبریٰ دی بارگاہ کہ ساڑا سامان وک گیا ڈبل منافع ہویا تھے اسی واپس آ رہے ہیں جس لئے حضرت اماں خدیجہ الکبریٰ نو پتا چلیا کہ سرکار واپس آ رہے ہیں اچھا بولو نا سبحان اللہ سرکار واپس آ رہے ہیں حضرت اماں خدیجہ الکبریٰ اپنے مکان دی چھاتے کھلو کے تے سرکار دا انتظار پہیاں کر دیا سرکار دا اسے کے لئے کہنا پڑے گا اے نانے نانو اڈی کی جاندی تیری تو کیڑے ویلے اونا سونیا اے نانے نانو اڈی کی جاندی تیری تو کیڑے ویلے اونا سونیا سارے مل کے پڑھئے کوئی پتا نہیں اجے آنکھ لگے کملی والے دا دیدار ہو جائے سونڈ والے بلکل ایتھے ٹھیک جلدہ بے آئے آنکھ لگے کملی والے دا دیدار ہو جائے اے نانے نانو او ٹیکی جاندی تیری تو کیڑے ویلے
اونا سونے اج دی رات 12 دا ٹائم ہو گیا ہے ادھی رات دا ویلا ہو گیا ہے حضور دے غلام دنیا داران دے بازار رات ویلے بند ہو جاندے نے اللہ دی رحمت دا بازار کھلے جانا ہے آؤ سارے مل کے کہہ لویے سارے مل کے پڑھ لئیے یا اللہ اج جڑا میرے نال مل کے بڑھے اج رات جا کے سومے کملی والے دا دیدار ہو جائے کملی والے دا دیدار ہو جائے سارے مل کے پڑھیے کوئی پتہ نہیں کتی زبان قبول ہو جائے اے نانا نانو اڈی کی راندی تیری تو کیڑے ویلے اونا سونیا ہونے زندگی دے سامک چلے ہونے زندگی دے سامک چلے تو کدوں پھیرا پونا سونیا ہونے زندگی دے سامک چلے تو کدوں پھیرا پونا سونیا ام المومنین حضرت سیدہ کبریٰ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت اماں خدیجہ الکبریٰ اپنے مکان دی چھت تے چڑھ کے کملی والے دا انتظار پیاں کر دیاں اپنے مکان دی چھت تے چڑھ کے کملی والے دیاں اڑیکا پیاں کر دیاں کس لے سونا سا نبی آوے گا کس لے کملی والا نبی آوے گا ادھر حضور لگے آ رہے نے ادھر اماں خدیجہ الکبریٰ انتظار پیاں کر دیاں نے کر دیا انتظار بڑی دیر ہو گئی کر دیا انتظار بڑی دیر ہو گئی کر دیا انتظار بڑی دیر ہو گئی آوی جا ہن تیار بڑی دیر ہو گئی ادھر اماں خدیجہ الکبریٰ انتظار پیاں کر دیاں نے ادھر حضور میسرہ دے نال آ رہے نے جس لئے آقا علیہ السلام دی آمد ہوئی اماں خدیجہ الکبریٰ فرمان دیاں نے میں اکھاں نال ویکھیا دو فرشتے انج کر کے چھاں کر کے کملی والے نبی دے نال ٹرے لگے آ رہے نے دو فرشتہ نے چھاں کیتی ہوئی ہے کملی والے دے نالے آ رہے ہیں حضور دے غلام جسلے سرکارے آگے رج رج کے حضرت اماں خدیجہ الکبریٰ نے کملی والے دی دید کیتی نالے عید کیتی رج رج کے کملی والے دا دیدار کیتا حضور دے غلاموں 1 مہینہ 5 دن گزر گئے کنے دن گزرے 1 مہینہ 5 دن گزرے حضرت اماں خدیجہ الکبریٰ نے نبی پاک نو نکاح دا پیغام کلیا کہ سونیا جے تسی تیار ہو تو میں تہاڈے نال نکاح کر لواں سرکار نو پیغام کلیا نبی پاک علیہ السلام نے اپنے رشتہ داراں نو جمع کر لیا حضور دے چچے آ گئے پتہ چلیا کہ جس ویلے شادی کرانی ہوئے تے پہلے صلاح کری دیے بڑیاں نال بڑیاں نال صلاح کری دیئے ہن تبدیلی آ گئی ہے نا ہن ویکھو نہ پیو نال صلاح کیتی جاندی ہے نہ ماں نال صلاح کیتی جاندی ہو جاندی ہے نہ پیو دے پلے کا کریا نہ ماں دے پلے کا کریا اتنا طوفان بدتمیزی بپا ہو گئے صلاح کیتی نہیں ہن اندر جی میرا جسم میری مرضی یقین کرو تسی میڈیا تک دے نہیں عورتاں نے پوسٹر چائے نے پوسٹراں تے لکھیا جناب میرا جسم میری مرضی سانو کو روکے نہ سانو کو ٹوکے نہ اسی جو مرضی بھئی کریں تیرا جسم تیری مرضی نہیں مرضی اللہ دی ہے مرضی کی دی ہے بولو مرضی کی دی ہے تیری مرضی نہیں مرضی رب دے رسول دی ہے جیڑا حکم اللہ تے اللہ دے رسول دا ہوئے گا وہی مرضی چلے گی اپنی مرضی چل دی نبی پاک علیہ السلام نو پیغام نکاح آیا حضرت اماں خدیجہ الکبریٰ دا تے سرکار نے سارے نو بٹھا کے صلاح کیتی مشورہ کیتا پتہ چلیا کہ صلاح کرنا اے نبی پاک دی سنت ہے اے نبی پاک دی کی ہے سنت ہے اس واسطے
مرد ہوئے یا عورت ہوئے صلاح کرنی چاہیے ماں پیو دے نال وڈیریاں نال صلاح کرنی چاہیے تے جکن ماں راضی ہوئے جکن باپ راضی ہوئے اوکن ہی کرنا چاہیے پتر آکھے میں نہیں ایتھے نہیں میں اتھے ہی کرانا ہے تے ماں آکھے پیو آکھے پترا کو عقل نو ہاتھ پھیرے او پتر اتھے نہیں ٹھیک او فلانی جگہ تے تیرا کر دینے ہیں تے اج دا نوجوان دا ابا تینوں پتا کی تینوں تے پتہ ہی کسے یاد نہیں اماں جی تانوں تے پتہ ہی کسے یاد نہیں اسی تے نویں ٹرے ہاں تسی پرانے ہو گئے ہو اے گل نہیں نبی پاک دی سنت نہیں نبی پاک علیہ السلام نو پیغام نکاح آیا ہے تے آپ نے وڈیریاں نو با کے نبی پاک فرماندے نے جکن تہاڈی مرضی ہے میں اوکن ہی کراں گا جکن تہاڈی مرضی ہے میں تے کدے نوجوان پتر نے آکھیا ابا جی جکن تہاڈی مرضی ہوئے اماں جی جکن تہاڈی مرضی ہوئے اسی پہلے ہی رابطے کیتے ہوندے اماں جی ساڈا اوتھے کر دیو میں گلاں صحیح پہ کرنا اوتھے کر دیو فلانی جگہ تے کر دیو ساڈے پہلے ہی رابطے ہوندے نے نبی پاک دے غلاموں اے جنہاں دے پہلے ہی رابطے ہوندے نا او پھر جڑے شادی ہو جاندی ہے نا تے پھر سال ڈیڑھ دے اندر اندر طلاق بھی ہو جاندی ہے جڑے اندر نا چان توڑ کے تیرے تے لے آواں گے او چان شان کو نہیں جے توڑ دے جنہ دی شادی والدین دی اطاعت تے فرما برداری وچ ہوندی ہے اللہ اودے وچ برکت پا دیندا ہے میں گل ٹھیک پہ کرنا اللہ اودے وچ برکت پا دیندا ہے جنہ جڑے اپنے ماں پیو دے تابعدار بن کے ٹر دین ماں جی جکن تہاڈا خیال ہے ابا جی جکن تہاڈا خیال ہے چاچا جی جکن تہاڈا خیال ہے اینو ادب آکھدے نے اینو پیار آندے نے تے جڑا ادب وچ رہ کے سلوک وچ رہ کے والدین دی اطاعت دے اندر ازدواجی زندگی دی ابتدا کردا ہے اللہ تعالیٰ انہوں صالح اولاد بھی عطا کردا ہے تے نیک بیوی بھی عطا کردا ہے اے ویندے نہیں جے دوجے دن خبراں ہوندیاں نے رپورٹاں ہوندیاں نے ہن میں گل دی تشریح کراں بڑی لمبی ہو جائے نبی پاک علیہ السلام نو پیغام نکاح آیا ہے اس واسطے میں سارے نو صلاح دیاں گا جکن ماں پیو آکھن اوکن ہی کریو ایک نہیں کرو گے اپنی مرضی تے نہیں کرنی جکن ماں پیو آکھے اوکن ہی کرنا ہے نبی کریم دے غلاموں نبی پاک علیہ السلام نو پیغام نکاح آیا کملی والے نے رشتہ داراں نو بلا لیا حضور دے چچے جمع ہو گئے سرکار فرما لگے چاچا جی فلاں رشتہ دار مینوں اماں خدیجہ جناب والا تے ذکر پہ کرنا وا آپ نے فرمایا مینوں خدیجہ دے نکاح دا پیغام آیا ہے جکن تواڈی مرضی ہوے اگر اجازت دیو میں نکاح کر لواں سارے کہہ لگے ادھر لو اچھا رشتہ ہے ہی کوئی نہیں ادھر لو اچھا رشتہ مکے دی ملکہ سب تو زیادہ مالدار جنہ دی سیرت بھی آلہ صورت بھی آلہ تے زمانہ جاہلیت وچ بھی جنہ نو طیبات طاہرہ دے لقب نال یاد کیتا جاندا نبی پاک علیہ السلام دی تے حضرت اماں خدیجۃ الکبریٰ دی شادی ہو گئی 5 سال لگاتار نبی پاک نے حضرت اماں خدیجۃ الکبریٰ دے نال گزارے آقا علیہ السلام دے غلاموں جس لے اعلان نبوت دا ویلا قریب آیا نا اللہ نے فرمایا سونے ہون علادگی اختیار کرو نبی پاک علیہ السلام نے غار حرا وچ جانا تے دن رات اللہ دی عبادت کرنی فرشتہ وحی لے کے آ گیا تے جبریل کہنے لگے اقرا پڑھیے اقرا بولو اقرا پڑھیے اقرا اقرا دا ترجمہ کیے تسی بھی پڑھو نا اقرا پڑھیے جبریل آگئے اقرا پڑھیے جبریل نے 3 دفعہ کیا اقرا پڑھیے جڑا میں جملہ بولا لگا ماں ہر بندہ منہ تے ہاتھ رکھ لوے سبحان اللہ پھر بھی آپ ہی بار آوے گی میں نے تو انہوں کہنا ہے آپ سبحان اللہ کہو گے کملی والے دے غلاموں جبریل آگے آکے کہنا ہے اقرا کملی والے پڑھیے اقرا پڑھیے 3 دفعہ کیا اقرا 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 پڑھیے کملی والے نے فرمایا جبریل کو لکھے وچ نہ روی میں پڑھن نہیں آیا میں لوکاں نوں پڑھانے آیا پڑھن نہیں آیا میں تے پڑھان آیا ماں حضور دے غلاموں 3 دفعہ کہنے نے اقرا پڑھیے ادھر جبریل نے 1 آیت پڑھی کملی والے نے 5 پڑھ دیتیاں
کملی والے نے 5 آیتاں پڑھ دیتیاں حضور دے غلامو توجہ کرے آجے اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان اللہ فرماندا ہے اپنے محمد نو میں قرآن پڑھایا ہے قرآن اللہ نے پڑھایا خلق الانسان پھر انسان بنایا پتہ چلے اللہ نے انسان بعد وچ بنایا ہے کملی والے نو قرآن پہلے پڑھایا قرآن پہلے پڑھایا اقرا پڑھئے نبی پاک علیہ السلام تے پہلی وحی نازل ہوئی غار حرا دے اندر جسم مبارک تے کپ کپی تاری ہو گئی چادر اوڑھ کے حضرت اماں خدیجہ الکبریٰ دے کو لے آئے بیوی ہوئے تے انج دی ہوئے نیک سیرت تسلیاں دیتیاں کی کیتا پتہ چلیا کہ شوہر نو تسلی دینا اے اچھی بیوی دی علامت ہے تے آج شور پریشان آوے نا شام دے ویلے ہے توجہ ادھر میرے حال توجہ کرو شام دا ویلا کام کاج تو تھکے آ رہا ہے تے بیوی ایسی گل کر دیں دی ہے کہ شور دا دل ہی ٹوٹ جاندہ ہے اور نبی پاک علیہ السلام دے غلاموں سرکار نے فرمایا جیڑی بیوی 5 ٹائم دی نمازی ہوئے 5 ویلے دی نمازی ہوئے اپنے شور دی تابع داری کرے میں محمد انہوں جنت دی گرنٹی دینا میں انہوں جنت دی گرنٹی دینا اے نبی پاک دا فرمان ہے سرکار دے غلاموں شور گھر آوے تے بیوی متھے تے وٹ پا لے نا تے تھکاوٹ ڈبل ہو جاندی ہے تے جے بندہ تھکے آوے تے سامنے بیوی دا چہرہ ویکھے تے مسکراندہ ویکھے تے ساری تھکاوٹ لے جاندی انہوں اطاعت کہندے انہوں فرما برداری کہندے نبی پاک علیہ السلام دے سرکار دا دور ہے ایک مرد اپنی بیوی نو کیا کہ میں جنہ چر گھر نہ آواں تو کروں بار قدم نہیں رکھنا میں جہاد کرن چلا شور کروں بار چلا گیا جہاد کرن واسطے بیوی گھر وچے شور دی پابندے کروں بار قدم نہیں رکھنا جنہ چر میں نہ آواں اے میں گلاں اس واسطے پہ کرنا کہ تواڈے واسطے بھی مستقبل دے اندر فائدہ مند ہون گیاں تے جڑیاں ماواں بھیڑاں پردے چ رہ کے بھی سندیاں نے انہاں نوں سمجھ آوے کہ شور دی تابعداری ضروری ہے نبی پاک علیہ السلام دے غلام شور نے کیا جنہ چر میں گھر نہ آواں کروں بار قدم رکھنا او دا باپ بیمار ہو گیا انہیں نبی پاک نو پیغام کر لیا یا رسول اللہ میرے شور نے تقید کیتی ہے جنہ چر میں نہ آواں قدم کروں بار نہیں رکھنا میرا تے باپ بیمار ہو گیا آقا جی میرے وتے کی حکم ہے سرکار نے فرمایا تیرے وتے حکم او یہ جڑا تینوں شوہر کہہ گیا جو کو تینوں تیرے میاں نے کیا تو اوکن کر او دا باپ اور بیمار ہو گیا انہیں پھر پیغام کر لیا یا رسول اللہ میرا باپ زیادہ بیمار ہو گیا آقا علیہ السلام نے فرمایا تیرے تے اپنے شور دی تابعداری لازم ہے 3 دفعہ نے پیغام کر لیا تے 3 دفعہ نبی پاک نے فرمایا تینوں جانے دی ضرورت نہیں جکن تیرا میاں کہہ گیا تو اوکن ہی کرنا ہے حتیٰ کہ او دا باپ فوت ہو گیا آج کسی بی بی نو بندہ شور کہہ کے جائے نا کروں بار قدم نہیں رکھنا میں چلا ماں میں آ جانا 2 دن ادھر باپ بیمار ہو جائے ماں بیمار ہو جائے بیوی پوچھنا گوارا نہیں کر دی چلو او گئی تے ادھر کی ہے نبی پاک دی تعلیم کی ہے نبی پاک علیہ السلام دے غلاموں سرکار دے دور دے اندر باپ فوت ہو گیا انہیں اپنے باپ دا منہ بھی نہیں تکیا حتیٰ کہ شور گھر آیا انہیں چرنو نبی پاک لے وہی آ گئی اور اللہ نے فرمایا اے میرے محبوب اس بی بی نو کہہ دیو کہ اللہ نے تیرے واسطے جنت میں گھر تیار کر دیتا کیوں اس واسطے کہ تو اپنے شور دی تابعداری کی تھی اپنے شور دی گل منی اپنے میاں دی تابعداری آنکھیں لگی اس واسطے سرکار گھر آئے تے حضرت اماں خدیجہ الکبریٰ نے تسلیاں دیتی ہیں شور پریشان ہوئے تے بیوی دا حق بندا کہ تسلی دے اے نہ آکھے ٹوٹ پینیا تو تے ہے ہی ہیں اے نہ آکھے اے حق بندا کہ تسلیاں دے اے نیک سیرت تے نیک صورت بیویاں دے اے درس و تدریس ہے نبی پاک علیہ السلام دے غلاموں ویلا گزردہ جا رہے نبی پاک نے اعلان نبوت فرمایا سب تو پہلے کلمہ حضرت اماں خدیجہ الکبریٰ نے پڑھے
کتھے آگو کے سبحان اللہ. سب تو پہلے کلمہ حضرت اماں خدیجۃ الکبریٰ نے پڑھے. سب تو پہلے کلمہ پڑھن والی حضرت اماں خدیجۃ الکبریٰ نے. مرداں دی واری آئی. مرداں وچوں سب تو پہلے کلمہ پڑھن والا کون ہے؟ ایک نبی دا یار ہے جڑا بڑا ہی وفادار ہے، جنہ دا نام ہے ابو بکر صدیق. جنہ دا نام حضرت ابو بکر ہے. سرکار دے یار، بچپن حضور دے نال، جوانی حضور دے نال، بڑھاپا حضور دے نال، تے اج بھی گنبد خضرا وچ حضور دے نال. سرکار نے اعلان نبوت فرمایا. نبی پاک علیہ السلام کافرانو فرمان لگے وے کافرو اللہ دی عبادت کرو، میں اللہ دا آخری نبی ہاں. میں آخری گلاں پہ کرنا، بڑی توجہ نال سن لو. میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں، میرا کلمہ پڑھو. سارا مکہ نبی پاک دا دشمن ہو گیا. اونا کلمہ نہیں پڑھیا. نبی پاک تے اوجڑیاں سٹیاں. نبی پاک علیہ السلام تے حملہ کر دیتا، حتیٰ کہ سرکار دے اتنا خون مبارک بے آکے سرکار دے نلین پاک جتیاں مبارک سرکار دیا خون نہ لو لوہان ہو گئیاں. نبی پاک علیہ السلام دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتنی مار کھا دی کی قصور کی سی کہ کلمے دی دعوت دیں دے سن اور کہندے سن بہت خدا نہیں، اے بہت ابو بکر صدیق کہندے دنیا والے ہو، مکے والے ہو، اے بہت خدا نہیں، اے نہ نفع دے سکتے نے نہ نقصان دیندے نے. حضور دے غلاموں کہن لگے محمد عربی دا کلمہ پڑھ لو، اللہ دی عبادت کریا کرو. لوکاں نے گل نہ منی، کافراں نے ابو بکر نو ماریا، ابو بکر صدیق نو اے نہ ماریا، بے ہوش ہو کے زمین تے گر گئے. حضور دے غلاموں آخری گلاں پہ کرنا وا. ابو بکر صدیق بے ہوش ہو گئے، 3 دن 3 راتاں ہوش نہ آیا. حضور دے غلاموں جسلے ہوش نہ آیا، جنہ دنہ 3 راتہ تو بعد ہوش آیا. ماں نے جے کلمہ نہیں پڑھیا، آپ دی ماں سرانے کھلوتی ہوئی ہے. ابو بکر نو ہوش آیا، ماں کہہ لگی پترا کو پانی لے کے آواں، کو دودھ لے کے آواں، پتل کو کھانا لے کے آواں. ابو بکر نو 3 دنہ تو بعد ہوش آیا ہے. عرض کی تھی اماں مینوں کھانے دی لوڑ نہیں، مینوں پینے دی لوڑ نہیں، مینوں اینا دسو میرے کملی والے دا کی حال ہے. میں نے نہ دسو بدوہا دے چہرے والے دا کی حال ہے، بلیل دیاں زلفاں والے دا کی حال ہے، حضور دا کی حال ہے. ماں کہہ لگی پترا او دے پیچھے مارا بھی کھانا ہے، پھر یو دیاں گلاں بھی کرنا ہے. ابو بکر صدیق مارا بھی کھا دیاں، محمد بھی کر دے رہے. پتہ چلیا صرف الوا کھانا سنت نہیں، مارا کھانیاں بھی سنت. آئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ 3 راتہ تو بعد ہوش آیا ہے. ماں کہندی یہ پترا کو پانی لے کے آواں، پتر کو دودھ لے کے آواں، کھانا لے کے آواں. حضور دے غلام ابو بکر کہندے اماں مینوں پانی دی لوڑ نہیں، مینوں کھانے دی لوڑ نہیں، مینوں پینے دی لوڑ نہیں. حضور دے غلام ذرا تصور کرے آجے. ابو بکر کہندے اماں مینوں اینا دس دے میرے نبی دا کی حال ہے، میرے بدوہا دے چہرے والے نبی دا کی حال ہے، بلیل دیاں زلفاں والے نبی دا کی حال ہے. اجے آپ دی ماں نے کلمہ نہیں پڑھیا. ماں کہندی ہے پترا نالے او دے پیچھے مارا کھانا ہے، پھر بھی او دیاں گلاں کرنا ہے. حضور دے غلام ابو بکر کہن لگے اماں جی اونا چر تاری میں پانی نہیں پیواں گا، اونا چر تاری میں دودھ نہیں پیواں گا، اونا چر تاری کھانا نہیں کھاواں گا، جنہ چر تاری کملی والے دا دیدار نہیں کراں گا. جدو محمد دی دید کراں گا ادو اپنی عید کراں گا.
کملی والے دی دید کرانگا. ادھر ابو بکر صدیق اپنی ماں دے نال حضور دی بارگاہ چا گئے. جس لئے کملی والے نبی نے اپنے یار ابو بکر والے ویکے آ حضور دے غلاموں جس لئے میرے آقا نے ویکے آ. ادھر ابو بکر دی نظر کملی والے تے پہ گئی. دوڑا لگ گئیاں دوڑتے آقا دی بارگاہ چی آ گئے. کملی والے نے اٹھ کے اپنے یار نو سینے نال لا لے آؤ. کملی والے نے اپنے یار نو جفا مار لے آؤ. او کیسا منظر ہوئے گا جدو یار دے سینے لگے آئے ہوئے گا. ابو بکر صدیق اپنے یار نو سینے نہ لگ کے پہ روندے نے چیخا مار کے روندے نے نالے ہاتھ جوڑ کے کہنے کملی والے ودوحا دے چرے والے آؤ واللیل دیاں زلفاں والے آؤ علم نشرہ دے سینے والے آؤ. اج تری میں منگیا کوئی نہیں اج کچھ منگنا چاہنا ماں. کملی والے نے فرمایا ابو بکر میرا یار اج جو منگے گا اج میں تینوں عطا کر دیواں گا. منگ کی منگنا ہی عرض کی تھی کملی والے آؤ ودوحا دے چرے والے آؤ واللیل دیاں زلفاں والے آؤ علم نشرہ دے سینے والے آؤ. کملی والے آؤ اجے میری ماں نے کلمہ نہیں پڑھیا یا رسول اللہ جے میری ماں نے کلمہ نہ پڑھیا قیامت دا دن ہوئے گا میری ماں دوزخ جاندی ہوئے گی میں جنت جاندہ ہوں گا. کملی والے آؤ میرے کو ویکھیا نہیں جائے گا یا رسول اللہ میرے کو ویکھیا نہیں جائے گا. میری ماں دوزخ جاندی ہوئے میں جنت جاندہ ہوں میرے کو ویکھیا نہیں جائے گا. ابو بکر نو اپنی ماں نالے نہ پیارے عرض کی تھی کملی والے دعا کرو اللہ میری ماں نو کلمہ نصیب اللہ میری ماں نو یا رسول اللہ دعا کرو اللہ میری ماں نو کلمہ نصیب کر دے میں. حضور دے غلاموں میرے آقا علیہ السلام نے دووے ہاتھ چک دیتے عرض کی تھی یا اللہ ابو بکر دی ماں نو کلمہ نصیب کر دے. جس لئے میرے آقا دی زبان میں چو نکلے آؤ یا اللہ ابو بکر دی ماں نو کلمہ نصیب کر دے. یہ میرے آقا دے ہاتھ تھلے نہیں آئے ابو بکر دی ماں دی زبان تے کملی والے دا کلمہ جاری ہو گیا. سرکار دا تیرے موہوں گل جڑی نکلے او تیرے آئے تیرے موہوں گل جڑی نکلے تیرے موہوں گل جڑی نکلے او تیرے آیا تیرے موہوں گل جڑی نکلے او تیرے تیرے موہوں گل جڑی نکلے او تیرے کرے تو اشارہ جڑا اوہ تقدیرے کرے تو اشارہ جڑا اوہ تقدیرے سارے مل کے پڑھئے کرے تو اشارہ جڑا اوہ تقدیرے کرے تو اشارہ جڑا اوہ تقدیرے آئے او کرے تو اشارہ جڑا. ایک پینڈو میرے آقا دی بارگاہ جے آ گیا ایک دیاتی میرے نبی دی بارگاہ جا کے کہہ لائے بے سونے اگر وہ درخت تواڈی بارگاہ چ چل کے آ جائے میں تواڈا کلمہ پڑھ لواں گا. اگر درخت تواڈی بارگاہ چ چل کے آ جائے میرے آقا فرماندے نے جے درخت چل کے آ جائے دس میرا کلمہ پڑھ لویں گا. وہ کہندا وے سونے میں کلمہ پڑھ لواں گا. میرے نبی نے فرمایا جائے اس درختوں کہہ دے چل تینوں محمد پہ بولاندہ آئی. وہ پینڈو دوڑتا درخت دے نیڑے آکے کہہ لائے بے درختہ چل تینوں کملی والا پہ بولاندہ آئی. جس لئے درخت نے میرے نبی دا پیغام سنیا اگے جھکیا پیچھے جھکیا دائیں بائیں جھک گئے اپنیاں جڑائیوں کھیڑ لیاں. کملی والے دوڑا لا کے دوڑی بھی آ جاندہ او درخت میرے آقا والے دوڑی جا رہے آئے او درخت میرے آقا والے دوڑی جا رہے آئے. پینڈو پیچھے رہ گیا درخت یگے دوڑی جا رہے آئے. پینڈو واج مار کے کہہ لیں او درختہ ذرا ٹھہرے جا مینوں بھی نال لے کے جائی. درخت کہنا میں کیویں ٹھہرا میں
تے شکر کیتا ہے محمد دا بلاوا آیا کملی والے دا بلاوا آیا ہے درخت میرے آقا دی بارگاہ چے آ گیا حضور دے کلمے درخت پہ پڑھدا ہے میرے آقا دی بارگاہ چے پینڈو کہندا سونیا اے درخت واپس جائے میں تہاڈا کلمہ پڑھ لینا وا میرے نبی نے فرمایا سوال کرن والے جڑا نبی بلا سکدا ہے او واپس بھی بھیج سکدا جیڑا نبی بلا سکدا ہے او واپس بھی کر سکدا ہے میرے آقا نے درخت نو فرمایا جا واپس چلا جا او درخت واپس چلا گیا او پینڈو میرے آقا دے قدم پھڑدا ہے نالے کلمہ پڑھی جاندا نالے کلمہ پڑھی جاندا ہے سرکار دے غلاموں حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سب تو پہلے سرکار دا کلمہ پڑھے سرکار دی جتنی بھی اولاد ہے سوائے حضرت ابراہیم تو جتنی بھی سرکار دی اولاد ہے ساری دی ساری حضرت اماں خدیجہ الکبریٰ دے بطن اقدس وچ ہوئی ہے سیدہ فاطمہ زہرا اے میں سیدہ دی نانی دا ذکر کیتا ہے قیامت اڑی جنہیں سیدہ بن گئے حضرت اماں خدیجہ الکبریٰ اونا دی نانی جان لگ دیا سب تو پہلے کلمہ پڑھیا میں نے حکم ہویا کہ کلمے دا بھی ذکر تھوڑا جا کرو تے جے تو اڑی تباہ ہوئے تے تاں کران ٹائم 12:30 دا ہو گیا اچھا اونچی بولو سبحان یار اونچی جی بولو سبحان پڑھیے لا الہ لا پڑھیے لا پڑھیے لا الہ لا اس کلمے دے رازی نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسے پڑھیے لا ادھی رات ہوتے دا ویلا ہو گیا میں دعا کرنا وا یا اللہ جڑا میرے نال مل کے پڑھے جدوں آخری ویلا آوے او دی زبان تے نبی دا کلمہ جاری ہو جائے سارے مل کے پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ یہ کلمہ نبی سے ملاتا ہے یہ کلمہ نبی سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے وحدت کا جام پلاتا ہے کیوں پڑھنے سے کبراتا ہے او پڑھیے لا پڑھیے لا الہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت پڑھیے لا الہ الا اللہ وچ قبر دے دل گھبراوے گا وچ قبر دے دل گھبراوے گا اوتھے کملی والا آئے گا یا پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا زور دا پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا
سکھ محفل کرنے دا چاچ بندے یہ میں شیر تیرے واسطے پڑھ لگا سکھ محفل کرنے دا چاچ بندے پھر بن جائے کی تیری گل بندے پھر بن جائے کی تیری گل بندے ساری مشکل ہو جائے گی حل بندے آیا پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا الہ نعرہ رسالت نعرہ رسالت کہلا کہ بولو نعرہ رسالت پڑھیے لا الہ جی پڑھیے لا الہ الا اللہ جیڑا محفل نعت سجاوے گا جنہاں نے آج دی محفل سجائیے تسی جنہیں بھی سرکار دے غلام آئے ہو سارے آماتے شیرے جیڑا محفل نعت سجاوے گا جیڑا محفل پڑھئے جیڑا محفل نعت سجاوے گا موہ منگیاں مراداں موہ منگیاں مراداں پاوے گا انشاءاللہ مدینے جاوے گا یا پڑھئے لائے ہاں پڑھئے لائے اللہ پڑھئے لائے پڑھئے لائے آخری شیر پڑھ لگا وہاں کوئی ایسی کرنی کر جائے کوئی ایسی کرنی کر جائے نہ سونے دا لے کے تر جائے نہ سونے دا لے کے تر جائے اسی محفل کر دے مر جائے پڑھئے لا الہ الا اللہ پڑھئے لا ساری رات ذکر کریے ذکر نہیں مکدا بندہ مک جاندہ ذکر مکدا ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جنہاں نے زندگی دا 25 سال دا عرصہ سرکار دے نال گزارے ہر مشکل دے ویلے اس ہوکھے ویلے تے سارے ہی کام ہوندے اما خدیجۃ الکبریٰ ہر مشکل دے ویلے بھی حضور دے کام آئی اپنا مال بھی حضور تے نچھاور کیتا اپنی جان بھی حضور تے نچھاور کیتی سرکار دی تابعداری دے اندر زندگی گزار دیتی اور آج بھی حضرت ام المومنین حضرت خدیجہ الکبریٰ دا مزار پرانوار مکہ المکرمہ جنت مولا دے اندر موجود ہے اور آج بھی انہاں دا ذکر باقی ہے کیوں جڑا سرکار نال وفا کردا ہے او دا ذکر قیامت تڑی باقی رہندا ہے انہاں دا ذکر انہاں دا نام باقی رہندا ہے اس واسطے اللہ تعالیٰ سانو سرکار دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اور جڑیاں ساڑیاں ماما پینا نے انہاں نو حضرت ام المومنین حضرت خدیجۃ الکبریٰ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے صرف تقریر سن لینا کمال نہیں عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے نماز دی پابندی کریا کرو کا دی پابندی نماز دی پابندی کریا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا نماز میری اکھان دی ٹھنڈک ہے اسی ذکر سنے ہیں سن کے اسی نعرے مار کے ٹور جائیں گے فجر ٹائم بندہ ہی کوئی نہیں ہوندہ نمازہ ٹائم بندہ ہی نہیں ہوندہ کیے جی نعرے مار کے ذکر کر ایسے واسطے دوجے لوگ کہنے لیں کہ سنی صرف نعرے مار دینے عمل نہیں کر دے ذکر بھی کرو فکر بھی کرو نماز بھی ادا کرو قیامت علیہ دن پہلا سوال نماز دا ہوئے گا
پہلا سوال نماز دا ہوئے گا تے جڑ پہلا سوال ہی ناکام ہو گیا اگلے سوالوں دا جواب کس طرح بنے گا؟ نبی پاک نے فرمایا نماز میری اکھان دی ٹھنڈک ہے، اور فرمایا نماز مومن دی معراج ہے۔ نماز مومن دی کی ہے؟ حضرت مولا علی کو کسی نے پوچھا کہ اگر تو انور اللہ اختیار دے کہ چاہے جنت میں چلے جاؤ یا نماز ادا کر لو کیڑی چیز اختیار کرو گے؟ آپ نے فرمایا میں نماز نو اختیار کروں گا، نماز پڑھاں گا۔ انہیں کہا جی جنت بڑی اعلیٰ ہوندی ہے۔ مولا علی نے فرمایا جنت میری رضا ہے، نماز اللہ دی رضا ہے، میں اپنی رضا ہوتے اللہ دی رضا نو ترجیح دیاں گا۔ اس واسطے نماز دی پابندی کریا کرو، وعدہ کرو کہ نماز دی پابندی کرنی ہے انشاءاللہ۔ اچھی آکھو یار، زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے ختم ہو جائے، لیکن عمل جڑا نا اے ضروری ہے۔ اے دے وچ کوئی شک نہیں کہ قیامت والے دن سرکار نے شفاعت کرنی ہے، لیکن نبی پاک نو چنگا او لگدا ہے کہ جڑا سرکار دی سنت تے عمل بھی کرے، سرکار دے نقش قدم تے بھی چلے۔ اسی انہاں کہ غلامی رسول میں موت بھی قبول ہے، تے کیا سانو نماز قبول نہیں؟ غلامی رسول میں موت قبول ہے، تے موت بڑی چیز ہے کہ بندہ آکھے موت قبول ہے، نماز قبول نہیں تو موت کیویں قبول ہے؟ جڑا بندہ نماز نہیں پڑھدا تیندا غلامی رسول میں موت بھی قبول ہے، او دعوے وچ سچا نہیں ہو سکتا۔ دعوے جو سچا ہے جڑا 5 ویلے دا نمازی ہے پھر آکھے غلامی رسول میں موت بھی قبول ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ تے نبی پاک دی سنت ہے داڑھی، سرکار دی سنت ہے، اے سرکار دی سنت قبول نہیں؟ اے سرکار دی سنت ہے داڑھی مبارک رکھنا۔ کل صحابہ نے داڑھی رکھی ہے، ابو بکر صدیق نے داڑھی سجائی، حضرت عمر نے داڑھی سجائی، حضرت عثمان غنی نے داڑھی سجائی، حضرت مولا علی دے نعرے مار مار سی نہیں تھک دے مولا علی نے داڑھی سجائی ہے، حضرت امام حسن حسین دی داڑھی ہے، تے جنہ دے سی نعرے مارنے ہیں، جنہ دے سی پیار کرنے انہاں دیاں داڑیاں سانے، تے کیا اسی انہیں انہاں نال پیار ہے؟ جدہ نال پیار ہوئے دنیا دا بھی اصول ہے، جدہ نال پیار ہوئے دے نقشے قدم تے بندہ چل دا ہے۔ سانو سرکار نال پیار ہے، سانو صحابہ کرام نال پیار ہے جے کہ نہیں ہے نا؟ سانو صحابہ نال پیار ہے، اہل بیت نال پیار ہے۔ کوئی صحابی داڑھی تو بغیر نہیں ہویا، کوئی اہل بیت وچوں داڑھی تو بغیر نہیں ہویا، تے کیا اسی نے غلامی رسول میں موت بھی قبول ہے تے اسی سرکار دی سنت نہیں رکھ دے؟ تے کیا اسی دعوے وچ سچے ہیں؟ اس گلے نیت کرو کہ یار زندگی دا کوئی نہیں پتا، سرکار قبر وچ آن تے سرکار ویکھن کے دا چہرہ میری سنت دے مطابق ہے، واہ جی واہ، دا چہرہ میری سنت دے مطابق ہے۔ نیت کر لو ایک مٹھی داڑھی رکھنی ہے، لمبی نہیں رکھنی، ایک مٹھی داڑھی رکھنی، اے سرکار دی سنت ہے تے قبر دا چراغ ہے۔ قبر بڑی نیری ہوئے گی، اندھیرا بڑا ہوئے گا، ایک کمرے چ بندہ بتی ٹر جے تے کلیا نہیں رہ سکتا، گھبراہٹ ہوندی ہے تے لائٹ دی ضرورت ہوندی ہے۔ قبر اینی اندھیری ہے، اینی اندھیری ہے تے نبی پاک دے غلاموں اگر کوئی چاہتا ہے کہ میں قبر وتے لائٹ لے کے جاواں، اوتھے اے لائٹاں نہیں، اوتھے اے لائٹ ہوئے گی۔ قبر وچ جانا تے داڑھی چمکا مارے گی تے قبر روشن ہو جائے گی۔ اللہ تعالیٰ نے مردانو داڑیاں نال حسن عطا کیتا ہے، اللہ تعالیٰ نے مردانو داڑیاں نال حسن عطا کیتا ہے تے عورتانو بالا نال حسن عطا کیتا ہے، لیکن مسئلہ الٹ ہو گیا، مردہ نے وال ایڈے ایڈے رکھ لینے تے داڑیاں لوا دیتی ہیں۔ حالانکہ صوفیاء فرماندے نے کہ مردان دا حسن داڑھی نالے تے جڑے کریمہ لائی جاندے نے، شیشیاں کے کھلو کے دا گھنٹہ جناب لو وے کریمہ پیاں لگ دیاں نے، منہ دی مالش ہو رہی ہے، وہ منہ چٹا نکل آوے، اور تیرے منہ تے نور انج نہیں ہونا، جو سنت رسول رکھیں گا نور پھر آوے گا۔ اس واسطے اے نیت کرو کہ سرکار دی سنت ہے، بابے بڑھے بھی نیت کرو جتنے بیٹھے ہو، تے نوجوان بھی نیت کرو کہ داڑھی شریف رکھنی ہے، سرکار دی سنت ہے، نماز دی پابندی کرنی ہے، اللہ دا حکم بھی ہے، نبی پاک دی سنت بھی ہے۔ اینا چیزاں دی ضرور عمل دی ضرورت ہے۔ اس واسطے بھائی اللہ تعالیٰ مینوں بھی توانوں بھی سارے نو عمل دی توفیق عطا فرمائے، اور اے جڑا ذکر کیتا ہے اللہ تعالیٰ اپنی بارگاہ قبول فرمائے، اور جنہ واسطے ذکر دی محفل سجائی اللہ انہاں دے حق وچ بھی قبول کرے، جنہاں نے اس محفل نو سجان واسطے جس حوالے نال تعاون کیتا ہے اللہ تعالیٰ انہاں دے رزق حلال وچ برکتاں عطا کرے۔
اللہ تعالیٰ اونا دی عمرہ میں برکت عطا کرے. جتنے سرکار دے غلام آئے ہو اے گردنا والے تو جی آئے نے سنن واسطے انہوں نے پتا چلیا کہ میں آ رہا ہوں ایک گردنا والے تو آئے نے تے اے سرکار دا کرم ہے نا تے اللہ تعالیٰ تو انہوں سارے انہوں سلامت رکھے. آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم.